بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج چوتھا روزہ ہے، تاریخ 5 ہیگی ہے تے اج بدھ دا دن ہے۔ ماشاءاللہ، ٹھیک ٹھاک ہے۔ بدھ دا دن ہے، کیونکہ تہانوں پتہ پہلا جیہڑا روزہ سی نا، ماشاءاللہ، اودوں بڑی تیزی آئی سی۔ اج وی تیزی ہے، کل بڑی نرمی سی، کل کوئی گاہک نہیں ہیگا سی، کوئی کچھ نہیں سی۔ لیکن اج ماشاءاللہ، اج تھوڑا جیہا گاہک نکلا ہویا، لیکن سودے تقریباً اوتھے ہی ہے۔ سودے جس طریقے بس کوئی اکا دکا جیہڑی نا اوہ مہنگے ہن، باقی جیہڑا نا سودے تقریباً اوتھے دے اوتھے ہی ہے۔ ہاں، اگے جا کے پچھاں گے، ریٹ ضرور پچھاں گے، لوکاں کولوں پچھاں گے کہ اج the rate کی چلدا پیا ہے، کیونکہ روزانہ دے روزانہ ریٹ ہوندے نیں، روزانہ دا منڈی دا کم ہوندا ہے۔ کوئی ایہہ دس کی ریٹ ہے؟ 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی؟ ہاں، اوہ وی نہیں وکدی۔ ہیں؟ اوہ وی نہیں وکدی۔ مال واہوا آ گیا نا، گل ایہہ مال۔ دوسرے روزے دی 500 روپے دھڑی۔ تے اج 50 روپے دھڑی۔ 50 روپے دھڑی ہے، اوہ وی نہیں وکدی۔ اوہ وی نہیں وک رہی۔ پالک دا ایس ٹائم دو ریٹ چل رہے، 100 روپے، 50 روپے، دو ریٹ ایس ٹائم چلدے پئے نیں۔ لیکن سر، جیہڑی ہیگی لاہوری، اوہدا کی ریٹ ہے؟ اوہ وی 100 روپے توں۔ اوہ وی کل توں میرے نال ٹھگی ماری ہے نا۔ اچھا، اج کی ریٹ ہے؟ اج 150 روپے دا۔ اج 150۔ اگے کی دسیا سی مینوں؟ اگے وی 150 ہی دسیا۔ اگے توں مینوں 200 دسیا۔ اوہ چھوٹی گوبھی سی۔ تے میں تینوں کہیا دھڑی پا دے۔ ایہہ گوبھی چھوٹی سی، ایہہ دوسری ہے، وڈی ہے۔ چلو۔ لالا، السلام علیکم۔ لالا، پیاز دا کی ریٹ ہے؟ پیاز the rate بھائی جان 400 روپے دھڑی، 80 روپے کلو ہے۔ 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ ہاں جی۔ سوہنا پیاز، ستھرا پیاز، جیہڑا بغیر پتری توں، یعنی کہ چھانٹیا ہویا پیاز، ٹھیک ہے نا؟ تے جیہڑا عام روٹین دے مطابق اوہدا کی ریٹ ہے؟ 300، 325، 350۔ اچھا، اچھا۔ دیکھیں۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا سر جی، ایہہ دسو، چنگے ٹماٹراں the rate اور ماڑے ٹماٹراں دا؟ 50 روپے کلو نیں، ایہہ وی صاف ستھرے نیں۔ اوہ 70 روپے کلو تک نیں، اوہ وی صاف ستھرے نیں۔ ایہہ 70 روپے کلو ہے؟ ہاں جی، کیونکہ نا ہے۔ ایہہ 50 روپے کلو ہے۔ ہاں جی، 250 روپے کلو ہونا، عوام بڑے خوش ہو کے کھاندی ہے۔ ماشاءاللہ جی، ایہہ ہن کالیاں کانجی والیاں گاجراں، کیونکہ اج کل کانجی ضرورت دی وی ہے۔ اگے اگے گرمی آئے گی تے انشاءاللہ ایہدے فائدے وی پچھ لینے آں اسی۔ بابا، السلام علیکم۔ بابا جی، اس گاجر دا کی کی فائدہ ہے؟ ایہدا بابا جی، جنہوں بندے نوں جرقان ہویا ہووے۔ جی، جی۔ جرقان ہووے، جڑاں توں کڈھ دیندا۔ ٹھیک ہو گیا۔ جگر واسطے، بندے دا خون بناندا ہے، بندے دا معدہ صاف کردا ہے۔ ہاں جی۔ فیر ایہہ بندے دے ایہہ جے شوگر ہے، ایہہ تے کنٹرول کردی ہے۔ شوگر تے کنٹرول کردی ہے۔ رکائی دا جوس کڈھ کے پی لینا چاہیدا ہے۔ ایہہ مٹھی ہوندی ہے، ایہہ بادی نہیں ہوندی۔ جیہڑی لال گاجر ہے، اوہ بادی ہوندی ہے، بادی نہیں ہوندی۔ ہاں جی، تے ایہدا جوس کڈھ کے پیو، ماڑا لون پا کے، تے سیب نالوں زیادہ طاقت دیندی ہے گاجر۔ بابا جی، ایہدا کی طریقہ کار ہے بنان دا کانجی؟ ہاں جی، ایہدے تے اینی رائی پانی ہے۔ ٹھیک۔ اینی سرھوں پانی، گڑ پانی، لون۔ اچھا۔ تے اینیاں کو لال مرچاں پانیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ تے جے گھر بنانی تے اینیاں کو کالیاں وچ پا لے۔ اچھا، کالیاں مرچاں۔ کالیاں مرچاں۔ ٹھیک ہو گیا۔ اگر بندہ پیوے تے فیر دسے کہ بھئی مینوں کوئی شے پیتی ہے، اس طرح اندر کر دے کہ وکھو وکھ ناڑاں دھو کے، دھوبی کپڑا دھو کے سٹدا، اس طرح کر دے۔ بابا جی، ریٹ کی ہے؟ ایہہ ریٹ 500 روپے دھڑی دا۔ 500 روپے دھڑی دا؟ ہاں۔ ماشاءاللہ۔ اوہ وی ایہدا ریٹ کوئی نہیں ہیگا، ایہدی محنت بڑی ہے۔ اچھا۔ ایہنوں سکی نوں ملنا پیندا، سکی نوں پٹنا پیندا۔ اوہ وی ایہو ہی ریٹ ہے؟ ایہو ہی ریٹ ہے ساری چیز۔ اوہ والی وی؟ اوہدا ساری چیز دا اکو ہی ریٹ ہے۔ اکو ہی ریٹ ہے۔ بابا جی، اسی لئیے تے کی ریٹ ہے؟ ریٹ تے ایہو ہی ہے، ہن تسی بھاویں پیسے نہ دیو تے۔ ایہو جیہے ٹماٹر 150 روپے کلو ہووے، عوام بڑے شوق نال کھاندی ہے۔ 50-60 روپے ہتھ پاندی۔ کہندی مہنگا کر، سارا کچھ کھا جاں گے، سستا نہیں کھادا جاندا۔ ساڈی عوام پاکستان چ سستا کھاندے نہیں۔ چلو جی، دل مندا لے جاؤ، نہیں دل مندا فیر کہن گے، جھوٹ بولن گے کہ ایہو جیہا تے دکاناں توں ملدا۔ دکان والا ایتھوں 70 کر کے اوتھے 70 ویچے گا؟ نہیں، کدی وی نہیں ویچے گا۔ کدی وی نہیں ویچے گا۔ اوہ صرف کھوتی ریڑھیاں ہی ویچدے نیں، جیہڑے بعد چ مہنگے ہون نظر نہیں آندے۔ صحیح گل ہے، گل واقعی صحیح۔ اودوں وی اوہ نظر آندے جدوں مہنگے ہوندے نیں۔ اسی فیر وی ایتھے ہی رہنا، ایتھے کھلونا ساڈا۔ لالا، کی ریٹ؟ ادرک کی ریٹ؟ 350۔ ادرک 350۔ جی۔ مینوں تھوڑا جیہا اودے ہون دے، توں کہنا 400۔ نہیں، نہیں۔ روزہ رکھیا، صبح توں لے کے ہن تک 350 ہی ویچی اے، 1700 دی دھڑی ویچی اے۔ اچھا، تے تھوم؟ اگاں نوں آیا، بھاویں پچھے نوں، بھاویں کسے نوں بھیج دے۔ تھوم، تھوم، تھوم۔ تھوم 2800 دی دھڑی، 580 روپے کلو وی ویچی اے، 560 وی ویچی اے۔ او شہزادہ لگے۔ ایہہ 350 جیہڑی توں لائی نیں، میرے خیال نال خصوصی ماہ رمضان the discount لایا تے۔ بالکل ڈسکاؤنٹ اے، حالانکہ نہیں تاں توں 400 توں تھلے تاں کدی وی نہ دیویں کلو کسے نوں، بھاویں جو کچھ وی ہو جاوے۔ نہیں، ہن ذرا وارے دی چیز لے کے آیا، واہوا ہی لے کے آیا۔ پودینہ کنے دا پانجا دے رہے ہو؟ 30 روپے دا۔ تے کالے بتاؤں؟ 350، 300۔ 300 روپیہ دے رہے ہیں۔ تے ایدھر آ جائیے سر، جیہڑے کڈھے ہوئے مٹر ہن، ایہدا کی ریٹ اے؟ 200 روپے کلو، 900 روپے دھڑی۔ 200 روپے کلو، 900 دی دھڑی۔ ٹھیک ہو گیا جی۔ شملہ مرچ چھوٹے؟ 400۔ 400 روپے دھڑی۔ دا کی ریٹ؟ لالا، نیمبو the rate کی اے؟ 100 روپے کلو ہو گیا۔ ہیں؟ 100 روپے کلو۔ ایہہ تاں تینوں پتہ دوسرے روزے 250 تے آ۔ ایویں گل اے؟ 100 روپے کلو۔ اوہ وی نہیں وکدے، گاہک نہیں ہے۔ اچھا، تے مٹر؟ مٹر 200 روپے دھڑی۔ مٹر 200، بھنڈی؟ بھنڈی 1000 روپے دھڑی۔ بھنڈی 1000، اج واقعی 1000 اے، ایہہ گل۔ شلجم 100۔ ہاں۔ تے شملہ؟ شملہ 300۔ کچنال پچھیں پروں۔ آہ ساری 200 کلو ہو گئی۔ 2000 روپے دھڑی۔ 2000 روپے دھڑی، کچنال 2000 روپے دھڑی۔ 400 روپے کلو، چار۔ چار۔ وعلیکم السلام سر، سر کی حال اے؟ سر کی حال؟ میں کہیا ماں دوسرے روزے کی سی، اج ماشاءاللہ چوتھا روزہ۔ دوسرے روزے یہ 500 روپے دھڑی تھی۔ ہاں۔ اور آج یہ 50 کی 5 کلو ہے۔ ہاں، اور وہ بھی نہیں بک رہی۔ ایہہ وی کوئی پتہ نہیں اے، کل ہور روٹین ہو سکدی، کل دا ایہہ آ جاوے اوسے ریٹ تے۔ انشاءاللہ ہم تو چاہتے ہیں کہ اس رمضان میں سودے ایسے ہی سستے رہیں، لیکن اس سے سستا نہ ہو۔ دو ریٹ یعنی چلدے پئے۔ ہاں جی، 300 توں لے کے 400 دے درمیان ریٹ اے پیاز دا۔ لیکن جیہو جیہا ہے پیاز پیا نا بغیر پتری توں، ایہہ تے 400 ہی دے رہے نا۔ صحیح جیہڑا ریٹ اوہ 400 ہے۔ اچھا سر جی، گاجراں، چنگیاں گاجراں؟ چنگیاں گاجراں بھائی 100 روپے دھڑی۔ یقین منو کہ فیر ایڈیاں سوہنیاں۔ اج کل کی گل اے، ورائٹیاں بڑیاں گھٹ رکھ جے، کی گل اے؟ ورائٹیاں بھائی نے سودے جیہڑے نیں روزے نیں تے سبزیاں روزے چلدیاں نیں۔ ہاں۔ اس ویلے تے لاؤن نوں دل نہیں کردا، ایویں صرف آہرے لگے آں بس۔ ہاں، سودے سارے۔ کی ریٹ اے مرچاں؟ مرچاں بھائی 350۔ کریلا؟ کریلا 1100۔ 1250، 1250 روپے۔ مڑ وی سر بڑی گل اے، کتھے 2000، 2500، اک دن 3500 تے آئی گل۔ ہاں، ہاں۔ ایہہ وی شکر کرو کہ ہن چلو 1250، 1250 اے تے آ گئے۔ نہیں تاں ہتھ نہیں ایہنوں لایا جاندا سی کریلے نوں۔ کریلے دا اجے وی گارا جیہڑے نا ویکھدے نیں، گارا اجے وی ہیگا بارش دا۔ کوئی گیا نہیں گارا جیہڑا نا، اجے وی لوک جیہڑا نا ویکھدے نیں۔ بابا شریف۔ السلام علیکم سر۔ سر کی حال اے؟ بزرگو، چائنا گاجر کی ریٹ اے؟ ایہہ پوندے پئے 200 تے 250۔ بند گوبھی؟ اوہ 150 روپے کلو۔ 150؟ 200 تے 150۔ تے چقندر؟ ایہہ 200۔ ماشاءاللہ جی۔ اجے تقریباً جیہڑے ریٹ ہن نا، اوہ کوئی اینے زیادہ اتاں نہیں گئے کسے چیز دی۔ جس طریقے اج مثال دے طور گوبھی ہے نا، گوبھی نوں تھوڑا جیہا، گوبھی اج 150 نوں ہوئی ہے۔ جیہڑی عام جیہڑی ہولی باری اوہ 100 روپے چلدی پئی ہے، جیہڑی گوبھی دوسری اوہ 150 روپے، 200 وی دے رہے نیں، اوہ 200 وی دے رہے نیں۔ تے جیہڑی روٹین دے مطابق بالکل ہولی باری ہیگی، اوہ دے رہے نیں 100 روپے۔ تے انشاءاللہ اگے پتہ تہانوں کسے ہور کول وی پچھا دیاں گے کہ مت تہانوں نہ یقین آیا نا، تے کوشش کراں گے، پچھا دیاں گے۔ اج تھوڑا جیہا گاہک نکلیا ہے تے کل تاں اصل ہی گاہک نہیں۔ ٹینڈیاں کی ریٹ آئیاں؟ ٹینڈیاں 200 جناب۔ ماڑو؟ ماڑو 200، 250 تے گاہک ہے۔ کھیرا؟ کھیرا 300۔ کھیرا 300، کھیرا مہنگا ہے۔ ہیں؟ کل نالوں بہتر ہے، کل 350 چنگا جیہڑا۔ ہاں۔ اج 50 دا فرق ہے۔ گاجراں 100؟ گاجراں 100۔ سچی گھیا، گھیا جیہڑا چنگا گھیا اوہدا؟ چنگا برانڈ جیہڑا فارم دا گھیا نا، اوہ ویچیا 700، 650۔ بالکل ایہو ریٹ ہی، ٹھیک ہو گیا۔ تے مٹر ویچے 200۔ مٹراں تاں ہن کوئی پچھدا وی نہیں پیا۔ لیکن اسی پچھنے آں رات نوں، تہانوں 1600 کرنا پے گیا۔ صحیح گل۔ اگلے ودھ پیسے کردے نیں۔ ہاں جی، صحیح گل۔ اوہ ہرے لے آئیے۔ ہاں جی۔ بھنڈی اوہ 800 روپے دھڑی۔ ماشاءاللہ جی، جو حالات ایس ٹائم منڈی دا ہے نا، بالکل ٹھیک ہیگا۔ کوئی ایسا نہیں ہے کہ کوئی کہوے بھئی آہ بڑا مہنگا ہے جی، کوئی تہاڈے نال ٹھگی مارے، تہاڈے نوں کہوے کہ یار ایہہ گاجراں 100، ٹھیک ہے نا؟ لے، دیکھ لو، کیونکہ اج کل جیہڑی اصل ضرورت ہوندی نا، اوہ ہوندی پالک ہوندی ہے یا نیمبو ہوندا ہے، ٹماٹر ہوندے نیں۔ ایہو جیہیاں جیہڑیاں چیزاں نا، اوہ تاں بالکل اجے ہن سستیاں، اجے اوہ بالکل نہیں مہنگیاں ہن۔ لوک ویکھ لو اجے اوویں بیٹھے ہوئے نیں۔ ہاں، اج تھوڑا جیہا گاہک وی ٹھیک ہیگا سی، گاہک۔ ہاں جی۔ آ گئی، آ گئی، آ گئی۔ فوجی صاحب، پرسوں کتھے چلے گئے سی؟ ایتھے لالا ہوندے آں جی۔ کی ریٹ لائیاں مرچاں؟ 350 دھڑی، کل 450، اج 350، فیر وی کوئی نہیں لے رہیا لالا۔ فیر وی کوئی نہیں لے، حالانکہ کل نالوں گاہک اج نکلیا۔ گاہک تاں ہے، لیکن بس پریشان ہوئے بیٹھے آں، کوئی سودے نہیں وکدے پئے۔ ایہہ گل واقعی صحیح گل ہے، اینا زیادہ چلا نہیں نا اگے فوجی صاحب۔ اچھے والا۔ 100 روپے۔ 100 روپے، 20 روپے کلو۔ نہیں تے فیر اوہ پچھے کیوں 50 دے رہے ہو؟ نہیں، نہیں، سوہنی پالک، چھوٹی چھوٹی پالک۔ ماشاءاللہ جی، اگے جیہڑا آلو the rate 250 روپیہ، جیہڑا چنگا ستھرا آلو ہے نا، اوہدا 250 روپیہ ریٹ ہے۔ 400، 350 پیاز the rate ہے۔ کھیرے the rate اسی پچھا دتا ہے، ماڑو دا وی ریٹ پچھا دتا ہے۔ اگے تہانوں ریٹ ہے گوبھی دا، اسی دسیا کہ گوبھی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ اج تقریباً اوہ مختلف چلدا پیا، 200 روپیہ وی چلدا پیا، اج گوبھی مہنگی ہوئی ہے، تے 100 روپیہ وی ہے، 150 نوں وی ہے، بس جیہڑے مختلف ریٹ تے ویچ رہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے اگے ہور وی کسے چیز دی، اگر جو ہوئے کوئی چیز ایسی نویں آئی ہوئی تے انشاءاللہ تہانوں دساں گے، جے نہیں تاں۔ ہاں؟ سودے سستے، عوام پریشان۔ سودے سستے، عوام پریشان۔ چپڑیاں 250 روپیے۔ گول ملن گے تہانوں 400 روپیے۔ شملہ ملے گی 400 دی 5 کلو۔ گھیا ملے گا 750 روپے والا، 700 روپے دھڑی۔ اجے وی عوام پریشان، اجے وی عوام پریشان۔ شلجم 100 دے 5 کلو، آلو 250 روپیے، 300 روپیے۔ ڈاکٹر کہندے نیں کھاؤ سبزیاں۔ ڈاکٹر نے سبزیاں کہندا، مرغی کھانی اے مہنگی اے، مچھی کھانی اے۔ ہاں، گرم چیزاں کھانیاں نیں۔ 700 روپے دھڑی۔ 750 پایا سویر دا، 700۔ کنے بھرنے آ؟ ماشاءاللہ جی، دیکھ لو کہ سبزیاں، اج تہانوں اسی زیادہ سبزیاں دکھا رہے کہ سبزیاں کیویں سبزیاں پئیاں نیں۔ اجے اس طریقے تقریباً 9 وجدے پئے تے سبزیاں بالکل اوویں دیاں اوویں ہی پئیاں ہوئیاں نیں، کیونکہ گاہک صبح صبح کوئی تھوڑا بہتا نکلیا سی بس، تے جیہڑا نا دکاندار نکلے سی۔ ایہہ ہوندا ہے کہ جدوں رلا ملا گھر دا وی گاہک نکلے گا نا، تے فیر جیہڑا ہے نا سبزیاں زیادہ زیادہ چکیاں جاندیاں ہوندیاں۔ ٹھیک ہے نا؟ شاپر ہن میں تینوں لیا کے دینا۔ ایہنوں زمیندار نوں اندر کراؤ۔ ایہنوں 3 دن بعد چھڈاواں گے۔ ٹھیک ہے جی، حاجی صاحب، حاجی تابعدار، حاجی صاحب۔ ایہہ حالات، ہاں جی، برانڈ، ایہہ پرسوں والا حال تہاڈے کول نہیں ہونا سی آونا۔ جیہڑا تسی پرسوں کیتا نا، اک واری پچھو 100، دوسری واری پچھو 200، فیر 300، 400، 500 تے چلی گئی ہے۔ 50 روپے۔ 50 روپے وی نہیں کوئی پچھدا پیا ہے۔ کچنار کس بھا پائی ہے؟ کچنال دو پیر، 2000۔ چنگی۔ ہاں، 2000 کہہ رہے سی۔ یعنی کہ ایہدا مطلب چنگی 1100 ملے، 2200 ملی۔